سامنے نہ کرو میرے آقا دا کلمہ پڑھنے والے ہو صحابہ نے کس طرح میرے آقا دے نال وفاواں کیتیاں نے حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ آپ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حکیم ساری زندگی اپنے ہاتھ دے نال کام کرنا ہے کسے نو آرڈر نہیں کرنا کسے نو اپنی مدد واسطے نہیں بلانا اپنے ہاتھ دے نال کام کردا رہنا ہے حضرات دی وقار پھر میرے آقا دے نال وعدہ کس طرح نبھایا کس طرح وفاواں کیتیاں نے ساری زندگی اپنے ہاتھ دے نال کم کر رہے نے کدے کسے نو آرڈر نہیں کیتا کدے کسے غلام نو نہیں بلایا تے کدے کسے نوکر نو نہیں بلایا ہاتھ دے نال کم کر رہے نے 80 سال دی عمر ہو جاندی ہے راستے تے جا رہے نے گھوڑے تے سوار نے آپ دا ڈنڈا مبارک کر جاندا ہے آپ خود گھوڑا روک دے نے گھوڑا روک کے نیچے اتر رہے نے اپنا ڈنڈا اٹھا کے پھر سوار ہو جانے نے غلام ہاتھ بن کے عرض کر دے آقا میں آپ دا خادم موجود ہاں آپ دا نوکر تے غلام موجود ہاں اس واسطے موجود ہاں آپ آرڈر کرو گے میں تابعداری کراں گا آپ حکم کرو گے میں نوکری کراں گا آقا مینوں کیوں نہیں دسیا کہ حضرت حکیم نے حرام فرمانے نے یار سوچ دے صحیح صحابہ نے کس طرح میرے آقا دے نال کول نبھائے نے کس طرح میرے آقا دے نال وفاواں نبھائیاں نے اج تو تے میں بھی وعدے کیتے نے نماز دی ادائیگی دے قرآن دی تلاوت دے اپنے اپنوں اسلامی تعلیمات تے کس طرح ڈھال رہے ہو صحابی فرماندے نے میرے غلام میں آقا دے نال وعدہ کیتا ہے کہ کدے میں کسی نو کسی کام دا حکم نہیں دیواں گا اج میں اپنے آقا دے نال وعدہ نبھا رہا ہاں جب تک میری سانس دے اندر سانس موجود ہے جڑا وعدہ اپنے آقا دے نال کیتا ہے تا قیامت میں وہ وعدہ نبھاتا رہاں گا سامنے دیوتان صحابہ نے کس طرح وفاواں قائم کیتیاں نے کس طرح حضور دے نال عشق کیتا ہے پھر اس واسطے اللہ رب العالمین نے اجر بھی عطا فرمائے نے حضرت اسامہ بن زید اور حضرت عبد الرحمن بن عوف ایک او صحابی ہے جڑا مالدار ہے دولت والا ہے جدا حسن بھی موجود ہے جدے کول مال و دولت بھی موجود ہے لیکن حضرت اسامہ بن زید غریب صحابی نے حسن بھی رب نے عطا نہیں فرمایا دونے میرے آقا دے یار نے حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالی عنہا جناب والا آپ بیوہ ہو جانیاں نے آپ دے خامد فوت ہو جانے نے رشتہ عبد الرحمن بن عوف دا بھی آ جاندا ہے حضرت اسامہ بن زید دا بھی آ جاندا ہے عبد الرحمن بن عوف مال والے نے انہاں دا حسن بھی اعلی ہے مکان بھی اعلی ہے انہاں کو سب کچھ موجود ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ غریب صحابی نے لیکن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے نال محبت کرنے والے نے حضرت فاطمہ بنت قیس میرے آقا دی بارگاہ دے اندر آنیاں نے آ کے عرض کردیاں نے سونیا میرے رشتے آ رہے نے عبد الرحمن دا بھی رشتہ آیا ہے اسامہ بن زید دا بھی آیا ہے آپ دے غلام نے آپ جان دے ہو ایک امیر صحابی تے ایک غریب صحابی کی فیصلہ کرنا چاہیدا ہے تیرے میرے لجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلاماں میں حکم نہیں کردا میں تنوں آرڈر نہیں کردا لیکن میری رائے ہے اسامہ بن زید غریب ہے مالدار نہیں حسن نہیں او دے نال شادی کر لے حضرت فاطمہ بنت قیس مشورہ لے کے رائے لے کے گھر واپس آ جاندیاں نے گھر والے مشورہ پہ کر دے نے گھر والے صلاح پہ کر دے نے کہ ساڈی بیٹی بیوہ ہو گئی ہے انہاں دے گھر دے اندر بیٹیاں آ جاندیاں نے انہاں نوں فکر ہو جاندی ہے اے بیٹی جوان ہونا ہے انہیں ایک گھر چھڑ کے جانا ہے پھر ماں باپ نوں فکر ہو جاندی ہے ماں باپ ہمیشہ اودی فکر دے اندر رہندے نے اودی تربیت بھی اعلیٰ کر دے نے سامنے دی وقار پھر بیٹی بیوہ ہو جائے باپ دے ماں نوں کتنا درد ہوندا ہے کتنی مشقت دے اندر دن گزارنے نے راتاں بے چینی دے اندر گزارنے نے حضرات دی وقار گھر دے اندر گلاں پیاں ہونیاں نے عبد الرحمن بن عوف اے مالدار بھی ہے مال
حسن والا بھی ہے، مکان بھی اچھا ہے، لہذا اپنا بیٹی کا نکاح اودے نال کر دیتا جائے۔ حضرت وقار بیٹیاں ہون تے ایسیاں ہون جنہاں حضور دے نال وفا کیتیاں ہون، جدوں گھر آندیاں نے باپ کہندا بیٹی تیرا رشتہ عبد الرحمان دے نال طے کر دیتا جائے، اودے کول مال بھی ہے، دولت بھی ہے، حسن بھی زیادہ ہے، جوان بھی ہے، تے بیٹی دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے، کہندی ہے بابا مینوں مال دی ضرورت نہیں، مینوں مکان دی ضرورت نہیں، مینوں کسی چیز دی ضرورت نہیں، مینوں حسن دی ضرورت نہیں، جمال دی ضرورت نہیں، میں تے اے چاہنی ہاں جیڑی رضا میرے ماں محبوب دی رضا ہے، میں اپنی رضا نو اپنے والدین دی رضا نو محمد مصطفیٰ دی رضا تے قربان کر دیاں۔ سامنے وقار تے رشتہ آپ دا اسامہ بن زید دے نال ہو جاندا ہے، آپ دا نکاح ہو جاندا ہے۔ توجہ طلب اے گل حضرت فاطمہ بنت قیس نے میرے آقا دے نال وفا کیتی ہے، میرے آقا دے نال عشق کیتا ہے، اپنے ماں باپ دی محبت نو حضور دی محبت تے قربان کر چھوڑیا۔ سامنے وقار اج تیرا تے میرا معاشرہ کس طرح دا آ گیا ہے، معاشرے نے سانو ذلیل کر چھوڑیا ہے۔ اج تیرے میرے معاشرے دے اندر کنا گھراں دے اندر بیٹیاں بڑھیاں ہو رہیاں نے، جنہاں دیاں عمراں لمبیاں ہو رہیاں نے، اس واسطے کہ فلاں دا مکان اچھا نہیں، فلاں دا مکان کرائے تے وے، بیٹا کم نہیں کردا، ماں باپ پوچھے جاندے نے، زندہ نے، گھر دے افراد بچہ کتا جاندا ہے کتنے نے، اپنا مکان موجود ہے کہ نہیں ہے، گھر والے کماتا کتنے نے، میاں کتنا تو ظلم کر رہا ہے، کتنا تو تشدد کر رہا ہے، تیرے وقار تیرے انداز تیرے کردار دی وجہ تو کئی بیٹیاں گھر دے اندر اپنی جوانی گزار کے جا رہی ہیں۔ کاش کہ تیرے سامنے حضرت فاطمہ بنت قیس دی سیرت موجود ہوندے، تو اپنی بیٹیاں نو سردار پڑھایا ہوندا، تو صحابہ دی تعلیمات انہاں دے سامنے رکھی ہوندیاں، پھر تنوں پتہ ہوندا کہ شادی کردے عمارت نو دیکھیا جاندا ہے یا نہیں دیکھیا جاندا، غربت نو ویکھیا جاندا ہے نہیں دیکھیا جاندا۔ صحابہ دی تعلیمات دیندیاں نے، کاش کہ تو اے ویکھیا ہوندا جس جگہ تو رشتہ پیا کرتا ہے تو اے بھی دیکھتا ہے کہ مال و دولت والا ہے کہ نہیں، اے بھی دیکھتا ہے کاروبار کی کرتا ہے، کدے تو اے نہیں ویکھیا کہ جدے نال رشتہ کرتے ہیں نوازی بھی ہے کہ نہیں، اے دل دے اندر آقا دا محبت آقا دا پیار بھی ہے کہ نہیں، اے نماز روزے دا پابند بھی ہے کہ نہیں، اے قرآن دی تلاوت کرن والا ہے کہ نہیں۔ الگر سامنے وقار صحابہ نے حضور دے نال محبت دی داستاناں قائم کیتیاں نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو ہجرت کا موقع آیا ہے، 40,000 دینار گھر دے اندر موجود نے، 40,000 دینار اپنے گھر دے اندر گڑا کھود کے رکھے نے، جدو ہجرت کا موقع آ جاتا ہے میرے آقا دے نال تیار ہو جاندے نے، اپنا 40,000 درہم نکال لے آئے، اپنی بیٹیاں نو بلا کے فرمانے نے بیٹا خیال کرنا، اگر ابا جان پوچھ لینے نے درہم دے خاموش رہنا ہے، اگر دوبارہ پوچھ دینے آپ نے گڑے دے اندر کنکریاں رکھ چھوڑیاں نے، اگر ابا جی پوچھ دینے ہاتھ اوپر مار دینے نے، تاکہ باپ نو تسکین ہو جائے، باپ مطمئن ہو جائے، دراہم پڑے نے، دینار پڑے نے۔ سامنے وقار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ 40,000 درہم گھر دا سارا سرمایہ لے کے میرے آقا دے نال ہجرت کی طرف چل پے نے۔ اج تو تے میں سوچ دے اگر 10 روپے اللہ دی راہ تے دے دیاں گے، اگر سائل دروازے تے آ جائے 50 دا نوٹ نکل آیا تے مینوں فکر ہو جائے گی کاش کہ 10 دا نوٹ نکلدا، کاش کہ تو صحابہ دی سیرت نو پڑھیا ہوندا، صحابہ نے 40 جو کچھ گھر دے اندر موجود سی اے نہیں وے سوچیا بیوی بچے بھوکے رہ جان گے، بلکہ سب کچھ آقا دے واسطے اللہ دے دین دے واسطے قربان کر چھوڑیا ہے۔ حضرت ابو بکر صدیق 40,000 دینار لے کے اپنے گھر جدوں نکلن لگنے نے، آپ دی صاحب جاب دی بڈھی ابا جی اے سارے لے کے جا رہے ہو،
اعتراض نہیں کرتے لیکن اپنے گھر کے اندر اکیلی آوا. تاجدار صداقت نے کی جملہ ارشاد فرمایا بیٹی یہ 40,000 دینار ہے رب العالمین سارے جہان دے خزانے مینوں عطا فرما دینا. میں دین مصطفیٰ واسطے محمد مصطفیٰ دی محبت دے اندر سب کچھ قربان کر چھوڑنا. فرماوے بغار ہے کہ وہ بیلا بھی آیا ہے کہ میرے محبوب نے دین واسطے چندہ منگیا, میرے آقا نے معاونت واسطے صحابہ نو بلایا. پھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دیاں دیواراں دے اندر بھی ہاتھ مار دے نے تے سب کچھ لے کے حضور دی بارگاہ دے اندر لے آندے نے. آقا علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے ابو بکر گھر کی چھوڑ کے آئے ہو؟ عرض کرتے نے سوڑیا گھر دے اندر اللہ دا پیار اللہ دے رسول دے محبت چھوڑ کے آیا وا. سامعین وقار صحابہ نے کس طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نال پیار فرمایا ہے, کس طرح محبت دیاں دستانہ قائم فرمایا نے, کس طرح میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نال پیار کیتا ہے. اس الغابہ فی معرفت صحابہ دے اندر روایت موجود ہے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے صحابہ کو چندہ منگیا. کس واسطے؟ دین واسطے منگیا ہے, دین دی بھلائی واسطے, دین دی بلندی واسطے صحابہ نو بلایا ہے. ہر صحابی اپنی طاقت کے مطابق حضور دی بارگاہ دے اندر کچھ نہ کچھ پیش کر دیندا ہے. سامعین دی وقار جس جیب وچ کچھ موجود سی انہیں دے دیتا. کچھ صحابہ نے میرے آقا دے نال وعدہ فرمایا سونیا کل آ کے پیش کر دیاں گے, لیکن کچھ افراد غریب بھی ہوندے نے, مفلس بھی ہوندے نے, نہ جیب دے اندر کچھ موجود ہوندا ہے نہ گھر دے اندر کچھ موجود ہوندا ہے. میرے آقا دے پیارے صحابی, میرے آقا دے غلام تے نوکر جنہاں نے اپنے آپ نو ویکھیا ہے, اپنے آپ نو ویکھیا گھر دے اندر بھی کچھ موجود نہیں اور اپنی جیب دے اندر بھی موجود نہیں. دل دے اندر خیال آیا اج آقا نے دین واسطے معاملہ فرمایا ہے, میں کس طرح اپنی حاضری نہ لگاواں. حضرات اپنے گھرے تو باہر نکل جاندے نے, ایک یہودی دے باغ دے اندر پہنچ جاندے نے, ویکھیا یہودی بیٹھا ہے. آپ کہنے لگے یہودی میں کم کرنا چاہتا ہوں, کوئی کم ہے تے مینوں دس دے. یہودی کہندا ہے ہاں کم تے موجود ہے. آپ نے فرمایا کیڑا کم کرنا ہے؟ کہندا ہے میرا رات نو اٹھ مر گیا ہے, میرا اٹھ فوت ہو گیا ہے, ساری رات میرا اٹھ کنویں تے چلدا ہے اور اس باغ نو پانی دیندا رہندا سی, ہن وہ اٹھ بیمار مر گیا ہے, وہ فوت ہو گیا ہے. ایسا کم تو نبھانا ہے, نبھا سکدا ہے تے نبھا لے. قربان جاواں صحابہ تہاڈی محبت تہاڈے مقام تو کس طرح دین متین دے واسطے قربانیاں پیش کیتیاں نے. یارا اج تو تے میں ناموس رسالت واسطے ایک دو قدم بازار تک نہیں جا سکدے. اج تو تے میں محبت رسول دے وچ اگر احتجاجی ریلی نکل جائے گستاخانہ خاکیاں دے خلاف تے تو تے میں نہیں جا سکدے. صحابہ نے اپنی جاناں دی پرواہ نہیں کیتی, غریب صحابی ہو کے یہودی دے دربار دے اندر پہنچ گئے نے اور پھر کی کیتا تیار ہو جانے نے. پٹا اپنے گلے دے اندر ڈالے آئے, پٹا ڈال کے کنویں دے قریب آ جاندے نے, کنویں دے اگے لگ جاندے نے, چلی جاندے نے, نالے محمد مصطفیٰ دی ذات تے درود بھی پڑھی جاندے نے. کیسیاں محبتاں تے کیسا پیار, انہاں محبتاں تے تیرے میرے ماں باپ قربان ہو جان. کس طرح میرے آقا واسطے قربانیاں پیش کیتیاں نے. ساری رات چلتے رہے نے, باغ نو پانی دیندے رہے نے, باغ بھی سیراب ہو جاندا ہے. صبح دا ویلا ہوندا ہے, یہودی آ جاندا ہے, 4 کلو کھجوراں مل جاندیاں نے. حضرات ہاتھ بھی زخمی ہو جاندے نے, کمر تے پٹا لگدا رہیا, کمر بھی زخمی ہو جاندے ہیں. گھر جا کے لباس تبدیل کر رہے نے, پھر میرے آقا دی بارگاہ دے اندر آ جاندے نے. آپ فرماندے نے پہلے جدوں بھی آقا دی بارگاہ دے اندر جانا ہاں میرے آقا استقبال نہیں کر دے, میرے آقا کھڑے نہیں ہوندے, میں قدمت جا کے گردا ہاں, آقا دے ہتھاں نو بوسے دیندا ہاں, آقا دے ہتھ پیر چومدا ہاں. لیکن اج عجیب منظر ویکھیا, کائنات دا امام سارے نبیاں دے سردار جدوں مینوں آندا ویکھیا اے میرے استقبال واسطے کھڑے ہو جاندے نے.
فرمایا میرے قریب آ جا. جب میں آقا دے قریب ہویا آقا نے میرے سینے نال لایا تے میری اکھاں تو آنسو آ گئے نے. آقا بھی روئے نے میں بھی رویا. میرے آقا نے فرمایا اے میرے غلام میں ویکھدا رہیا ہاں میرے دین واسطے جتنیاں مشقتاں اٹھاندا رہیا ہے میرے دین واسطے جتنیاں تکلیفاں اٹھاندا رہیا ہے میں سارا منظر ویکھدا رہیا ہاں کیونکہ رب دا علم رب نے غیب عطا فرمایا میرے صحابی 4 کلو کھجورا لے کے آیا ہے اے بھی رکھ لے جنہ صحابہ نے اجے مقام اس مقام تے چندہ جمع کرایا ہے. فرمایا جتنا سارے صحابہ نو اجر ملے گا رب تینوں بھی اتنا اجر عطا فرماوے گا. اس واسطے کہ تو دین واسطے مشقت اٹھائیے اس واسطے کہ دین واسطے تکلیفاں اٹھائیاں نے. یار تینوں تو میں کی پتا ہے صحابہ نے کس طرح تکلیفاں اٹھائیاں. اج تیرے تے میرے واسطے پکھے بھی چل دے نے پانی بھی موجود نے کلین بھی موجود نے اور نماز میرے آقا نے نماز دے نال محبت فرمائی. تو تے میں دعویٰ اے کرنے ہاں سنو آقا دے نال محبت آقا دے نال پیارے جدوں نماز دا ویلا آوے جڑا محب ہوندا ہے انہوں گھر دے اندر آرام نہیں آندا کیونکہ اے نماز او چیز ہے جدی نسبت میرے آقا دے نال ہے. اگر تو تے میں آقا دے نال محبت کر رہے ہاں اگر حقا سچے عاشق ہاں حضور دے نال سچا پیار کرنے والے ہاں پھر جدوں اذان ہو جائے اے نہ ویکھیا کر میرا کاروبار بند ہو جائے گا میں چند منٹاں واسطے دکان بند کر دیاں گا خسارہ آ جائے گا. صحابہ نے اپنی جاناں پیش کر چھوڑیاں نے محبت رسول دا اجر کی ملدا ہے. سامنے دی وقار حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے آقا دی بارگاہ دے اندر آنے نے عرض کرتے نے آقا جدو قیامت دا دن آوے گا آپ نو تلاش کریے آپ کتھے ملو گے. صحابہ نو اپنے عملاں تے بھروسہ نہیں اپنی نمازاں تے بھروسہ نہیں اپنے زکات تے حج تے بھروسہ نہیں بس یہی بھروسہ ہے قیامت والے دن بھی سانو سہارا محمد مصطفیٰ دا مل جائے. سامنے وقار میرے آقا کریم علیہ السلام نے عرض کرتے ہیں سونیاں کس مقام پہ ملے ہوئے. میرے لجپال نبی نے فرمایا میرے صحابہ حوض کوثر تے آ جانا اگر حوض کوثر تے نہ ملا پلسرات تے آ جانا اگر پلسرات نہ ہوا میزان عمل تے موجود ہواں گا میری امت دے اعمال تل رہے ہون گے میں اپنے غلاماں واسطے ہاتھ اٹھا کے دعا کر رہا ہواں گا. جنہیں میرے آقا دے نال محبت کی تھی میرے اپنے آقا دے نال پیار کیتا پھر میرے آقا اس حوض کوثر تے بھی ملن گے اس میزان عمل تے بھی ملن گے. حضرت صوبان میرے آقا کریم علیہ السلام دے غلام نے ایک دن میرے آقا دی بارگاہ دے اندر آ جانے نے آ کے عرض کرتے نے روندے نے اکھاں تو آنسو بہانے نے. فرمایا میرے غلام اکھاں تو آنسو کیوں بہانا ہے اے روندا کیوں ہے. عرض کرتا ہے سونےاں ایک غم ستائے جاندا ہے اے دکھ ستائے جاندا ہے. یار اج تو میں 1400 سال بعد آیا آقا دا ذکر ہوندا ہے آقا دیاں زلفاں تے چہرے دا ذکر ہوندا ہے تیریاں میری اکھاں تو آنسو آ جاندے نے. آقا کتنے سونے ہون گے لیکن قربان جاواں جنہاں نے آقا نو ویکھیا آقا دی معیت دے اندر رہے نے وہ کس طرح آقا تو جدا ہو سکدے نے. اج کردے نے سونیا غم ستائی جا رہا ہے روندا اس واسطے اج جدو آپ دی یاد آتی ہے فوراً آپ دے قدماں دے اندر آ جاندا وا آپ نو ویکھ لیندا وا اپنی پیاس بجھا لیندا وا. سونیا غم اے لگ گیا ہے جدو قیامت دا دن آوے گا آپ نو شان دے مطابق مقام اچھا ملے گا اے آپ دا غلام آپ دے صدقے جنت میں لے جائے گے لیکن میرا مقام بہت تھلے ہوئے گا. سونیا جدو آپ دی یاد آ گی میں کس طرح آپ دا دیدار کراں گا. اللہ اکبر کبیرہ او جنت او میرے کس کار او جنت او میرے کس کار کتے یار نظر نہ آوے او دوزخ منو لکھ بہیتا جتے سونا آوے جاوے. عرض کردے نے سونےاں یہی غم ستائی جا رہا ہے
جنت کے اندر آپ کا دیدار کس طرح ہوئے گا؟ بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کے آئے. صحابہ نے وفات انتہا کر دیتی ہے، میرے آقا نے بھی وفات انتہا کر دیتی ہے. تیرے میرے لجپال نبی نے کہمن جھکایا ہے، اپنے غلام دے بارے سوچیا. جبریل نو رب الجلال نے فرمایا جبریل آج کی یا رب جلیل، فرمایا جا میرا محبوب، میرے محبوب دا غلام پریشان ہے، قرآن لے جا. حضرت جبریل قرآن لے کے آ جانے نے. بسم اللہ الرحمن الرحیم. من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا جبریل جا میرے یار نو پیغام دے دے جنہوں نے اللہ دی اطاعت کی تھی، اللہ دے رسول نے اطاعت کی تھی. جدو قیامت دا دن آئے گا، قیامت دا دن گزر جائے گا، جن نے جن نال محبت کی تھی ہے، اب میرے محبوب دے غلام نو تسلی دے دو. تو میرے محبوب دے نال پیار کیتا ہے، وفا دیاں داستاناں قائم کیتیاں نے. پریشان نہ ہو، رب العالمین جنت دے اندر تنو اپنے محبوب رب تنو میرے اپنے محبوب دا قرب عطا فرما دے گا.